کہ بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اور مسلمانوں اللہ دی بارگاہ دے اندر التجا کریں دے اے اللہ اتنا وڈیاں نعمتاں دیوان دے ہون دے باوجود تے ساڈے اُتے احسان نہیں جتلایا۔ اللہ کیڑی نعمت جری نعمت دا درجہ تیریاں بلند جری نعمت دی شان اللہ تیریاں بلند جری نعمت دی عظمت اللہ تیریاں بلند۔ مسلمان اللہ اعلان فرمائے اللہ فرمائے میرے بندے ہو اگر تجھے معلوم کرنا چاہتے ہو کہ میں رب دے نزدیک نعمت کیا ہے، اللہ فرمائے کہ میں اوندا ذکر قرآن دے اندر کر چھوڑے میں۔ اللہ فرمائے کہ ایسی نعمت برکت والی نعمت جیرے جا دے ہوتی بھی بہار آ گئے، ایسی رحمت والی نعمت جتا کے رکھی ہے اتا کے میں عزت آتا فرمائے، ایسی برکت والی نعمت جیری مقام دی ہوتی ہوں قدم رکھے میں ہوں جا کو عزت بلند آتا فرمائے میں۔ اللہ ساکو تا پتہ چلے تیرے آنکھ تیری نعمت اللہ فرمایا کہ او میرا مٹھا محبوب امام الانبیاء اللہ فرمایا کہ جدن دا میں اپنے بندے کو وہ نعمت عطا کر دیتے میں۔ اللہ فرمایا کہ میں اپنے بندے دے ہوتے احسان کر چھوڑے میں۔ مسلمان اللہ دا احسان کیویں نہ ہوئے دادی قسم امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم سے علی دنیا دے اندر قدم نہ رکھیا لے عزتاں گنان دنیا دے ہوتے قدم مبارک نہ رکھیا لے ذلتاں دنیا دے اندر آلے ویسا دے بازار لگے ہوئے آلے ہر طرف دھیرائیاں کئی شہد قدر و منزلت لائی پر جنڈان دا امام الانبیاء سی دنیا دے اندر قدم مبارک رکھے دے اللہ پاک نے اندھیرے ختم کر دی اجالے عطا فرمائے نے۔ جنڈان دا امام الانبیاء سی دنیا دے اندر قدم رکھے رہے جتا ویسا دے بازار لگے ہوئے آلے اتا امن دے بازار لگ گئے جتا عزتاں کہنان اتا کر عزتاں آگئے جتا کر قدر و منزلت نائی اللہ نے میرے محبوب دے صدقے دے اندر ہوں جا دیوتے قدر و منزلت عطا فرمائے نے۔ مسلمانہ میرے محبوب دی آوائی کری پہلے یتیم دی کی قدر و منزلت لائے پر جڈن دا میرے محبوب سے دنیا دیوتے قدم رکھے نے اللہ نے یتیم دا مرتبہ عطا فرمائے دے اللہ کیویں مرتبہ عطا فرمائے اللہ فرمائے کہ میرے محبوب دے طرف آوینجو اللہ تیرا محبوب کیا دے۔ مسلمان جس ٹائم میں محبوب دے قدمے دے اندر آیا جدن محبوب دے غلامی دے اندر آیا میں گوتا محبوب دے فرمان دے مطابق پتہ چلے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم سے فرمایا کہ او مسلمانوں اے یتیم بال جنا ابا دنیا دے اندر دنیا دے وچوں پردہ فرما گئے چھوٹا بالغ نہیں نہ بالغ جرا بندہ محبت نکاح دے نال